دی پاک ذات دے غلاموں اللہ دا قرآن دوجا سپارا میرے کریم رب قرآن دے اندر فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین اللہ نے قرآن دے اندر اعلان فرمائے محبوب جدر تو آنے کنے سوال کریں اے پیسے آلے لوگ دولت آلے لوگ جگیرہ آلے لوگ مربع آلے لوگ امیر لوگ پچھن سونا اے دا سا مال کتا خرچ کرو اسا اپنی دولت کتا خرچ کرو اسا اپنی جگیرہ کتا خرچ کرو اسا اپنی جائیدادہ کتا خرچ کرو محبوب فرما دو قل ما انفقتم من خیر فللوالدین محبوب انہا کو دساؤ چاہ انہا کو فرماؤ چاہ انہا کو اعلان کرو چاہ اگر اپنے مال دی خیر چاہنے وے اپنے مال دی چنگئی چاہنے وے اپنے مال دی بھلائی چاہنے وے تو ڈرتے حق ہے تو ڈرتے لازم ہے سب کنے پہلے اپنا مال اپنے پہمات خرچ کرو کہندے ہوتے خرچ کرو اپنے پیو ماں تے خرچ کرو اپنی اماں تے بابے تے خرچ کرو ہی واسطے نبی کا دیوانہ کیا دے کہ جتنا شان خدا بخشی پر ادب کری پیو ماں دا ہائی ماں ناراض جو القماتے صحیح حکم سنا یا بھادا او دے نازک دل ہے نماں دے جدا بولے بول حیادا ہر ویلے سوک روئی رہندے متا پوی کہر خدا دا جند جی وہ آباد ہو صحیح کانڈ تھپ دیتی ہے میری گال بڑھ گئی ہے اللہ راضی ہوئے تھوڑے ہنجوان دی قسم ہے تھوڑی محبت کو سلام ہے تھوڑا شوق دیکھ کے میرا دلہ دے مئیو جملہ بل پر چھوڑا حضور دے غلاموں توجہ کرو کیا پیادا سرکار دے غلاموں جے جتنا شان خدا بخشی پر ادب کری پیو مادا ہائی ماں ناراض جو القماتے صحیح حکم سنایا بھادا ہوتے دل میں نازک ہیں ماما دے جدا بولے بول حیادا ہر ویلے سوک روئی رہا دے متا پوی کہر خدا پیو ماں کو نہ روایا کر اماں بابے کو نہ ستایا کر پیو ماں دے سامنے کھڑنا علوایا کر کیونکہ اللہ دا قرآن بھی حکم پیا دے دے نبی دا فرمان بھی حکم پیا دے دے انہیں کنے پچھو جنہ بچپن دی یتیمی دا درد دکھا ہوئے جنہ پیو ماں دا پیار نہیں گدا جنہ اماں بابے دا قرب نہیں پاتا انہاں کو پچھو جو پیو ماں دے نکھران دا درد کیا ہو دے بھائی جان جائے بلے تر کر دے ٹھوکرام مل دل آج پچھو بھائی عابد کنے اگے جنہ گھر آ دیا اماں مکھا بھی چم دی سیر تے ہاتھ رکھے دی دعائی دے دی میرا پتر سالہ چپ پیر ہوئی تھئی خیر ہوئی اور دعائی دیور والی تر گئی ہے اور جناب والا دعائی منگر والی تر گئی ہے دعائی دے دی وہ پتر ساجد جی نے سالہ چپ پیر ہوئی تھئی خیر ہوئی اور جاوے گھر میں آسل اپنا تھارا نظر سی اور رونق نہ ہو سی اور عظمت نہ ہو سی گھر دی اور رونق نصیب نہ تھی سی ہی واسطے میں پردارانا کہ تو دکھ بن پچھ انہا بالا تو او چندے بالا
ودے دھکے کھاندن جا جاتے کوئی سکھدا ملدا ساکینی سرکار دے غلاموں سنو بڑے درد والے جملے تو دکھ تک پچھ انہاں بالا کو جیندے جیندے پال یتیم تو ماں کہنی ودے تھکے کھاندن جا جاتے کوئی سکھ دا ملدا ساکینی او تیری سکتار ہزارہ ہے دیندے رہن دی پسنی جا کہنی دیندے رہن دی پسنی جا کہنی تو مادے نال تو لڑ کھڑ دے تیری اکھ وچ شرم حیا کہنی اللہ دے پاک پیغمبر جناب موسیٰ کلیم رب دی بارگاہ میں عرض کی تھی مولا مہربانی فرما کرم نوازی فرما میں تو بندہ کا ملوا جڑا جنت وچ میرے رلے ہو سی میرا رفیق ہو سی میرا ساتھی ہو سی جڑا جنت وچ میرے نال ہو سی اللہ فرمائے میرا کلیم فلاں شہر دے اندر فلاں قصبے دے اندر صوبے دے اعتبار دے نال کاروبار دے اعتبار دے نال او بندہ کسائی ہے گوشت کا کام کرے دے گوشت وچے دے او بندہ جنت جو تیرے رلے ہو سی اللہ دا کلیم حیران ہے یہ جو میں نبی او کسائی چھوڑ جڑنا کیڑا ایو جی عمل ہے کیڑی ایو جی نیکی ہے کیڑی ایو جی گال ہے رب دا پیارا نبی ٹر پائے جدوں قصبے دے وچ پہنچے جدوں علاقے دے اندر پہنچے سامنے بن کے پائے گئے بہتے رہ گئے جو ہو سکتے کوئی جی عمل کرے دا ہوئے دیکھا تا صحیح پرکھا تا صحیح جو کیڑی ایو جی نیکی کرے دے جدی وجہ دے نال اے جڑا مقام ملے جو میں نبی دے رلے ہو سی جنت دے اندر حضور دے غلام رب دا پیارا نبی دہدا رہ گئے وہ بندہ گوشت نیچے دا رہ گئے جڑی موٹی پسند آوے دل کھاوے اندر نالو چھوٹا جی ٹکڑا کٹ کے رکھ دے باقی اپنا تجارت کرے دا رہ گئے کاروبار کرے دا رہ گئے گوشت بک گئے ساز و سامان چاہ کے تر پہ جڑا گوشت کٹھا کیتی بیٹھا ہے وہ بھی چاہ کے تر پہ اللہ دے نبی فرمیدن میں بھی ہولے ہولے نال نال گیا جو بن کے دیکھا متا کاروبار کر کے سی اور گھر بن کے ساری رات مسلح بچھا کے عبادت کرے نہ ہوئے یہ عمل دی وجہ دے نال اے جڑا مقام ملیا ہوئے رب دے پیارے نبی فرمیدن میں بھی تر پیاں جڑا گھر پہنچے سامان رکھے رب دے پیارے نبی دستک رکھی ہے باہر آئے اللہ دے پاک پیغمبر موسیٰ کلیم فرمیدن اے میاں مسافر رامنا چانا رہائش چاہیے رب دے پیارے پیغمبر گناہ رہائش دیتی ہے اللہ دے نبی فرمیدن دیکھتا رہ گیا انتظار چھامی جو دیکھا تو صحیح کیڑا ایو جی عمل ہے جدی وجہ دے نال اے جڑا مقام ملے رب دے پیارے نبی فرمیدن جڑا گوشت چاہتی وتہا اپنی پسند دا او کو ہانڈی وچ پاتس چڑھائے سی سالن پکائے سی روٹی پکائی سی جڑا روٹی پک گئی ہے سالن پک گئے برتن وچ پا کریں روٹی چا کریں ایک کمرے دے اندر گئے جتھاں بڈھڑی اما ضعیفہ عورت موجود ہے پہلے گئے روٹی رکھ دیتی ہے ہاتھ دھوئے سی چہرہ دھوتے سی بلو اما کوئی میں جناب لقمے بوڑ کے نرم کر کے کھوامن لگ گئے بڈھڑی اما روٹی کھاندی رہ گئی ہے اور کھویندہ رہ گئے آپ یہ جملے جلد لکھا ہے قسم رب کعبہ دی ماما دے دل دی گال پیا کرے نا ماں آپ ماں پر بھارا نہ دے ماں پتر دا دکھا پیا دا دکھا کریں برداشت نہیں کر سکتی آپ دکھ وچ رات گزار دے دیئے آپ چاچ کے اکھی تے رات کٹ دے دیئے پتر تے آرام وچ کھلل نہیں آون دے دی اللہ دے نبی فرمیدن میں جتھے بھی روٹی کھوے دا رہ گئے بڈھڑی اما روٹی کھاندی رہ گئی ہے جدہ بڈھڑی اما روٹی کھا کی دیئے اب یہ بچڑا بس کر رج پیاں بس کر رج پیاں اللہ دے پاک پیغمبر فرمیدن میں جتھے اوپر تن وال رکھے اما دا
دا چہرہ صاف کیتے رب دے نبی فرمیندے جدا ابا روٹی کھا کے فارغ تھئیے میں ڈٹھے دے لب ہلدے پیا جلدی نال جو میں دوڑ کے گیا اودے لباں دے نال کن لائے می بڈھڑی اما یا دعا بیٹھی منگدی ہے میرے اللہ میرے پتر اے جڑی میری خدمت کیتی ہے میں اودے سلے دے وچ ایمان پائے کنے خیرات پیتیاں مہربانی فرماوے میرے پتر کو جنت جو موسیٰ نبی دا ساتھی بناوے یا رسول اللہ سیاں مہربانی فرماوے ادھے سلے دے اندر میرے پتر کو موسیٰ نبی دا رفیق بناوے ساتھی بناوے اللہ دے پاک پیغمبر فرمائے میں کو پتہ چل گئے جو ایو عمل ہے ایہ دعا ہے ایہ زبان ہے جنی وجہ دے نال رب کو اے جڑا مقام دیتا ہے اے جڑا رتبہ دیتا ہے ٹائم قریب ہے کل مقامہ مک گئی تقریر بس آخر تے میں ایو کو جاکنا چاہنا جو عظمتاں میں کیا سنا دیا تار دے دیا تار دے دیا شعیب بھائی اللہ تیری زندگی برکت عطا فرماوے اور سونا ساؤنڈ چلے دے پہو تار دے دیا میں کیا سناواں دیا اور روپے پیارے محمد مصطفیٰ روپے پیارے محمد مصطفیٰ یاد جدا یاد جدا آیا وفا دیا تار دے دیا ہن دعا جنہاں دے پیو ماں زندہ ہیں دلی دعا ہے سونے پاک محبوب دے ذکر دی برکت دے نال حضور دے نالین دے صدقے اللہ انہیں دی زندگی اچ برکت عطا فرمائے جنہاں دے پیو ماں دنیا تو ٹر گئے اللہ انہاں دی بغیر حساب بخشش و مغفرت فرماوے اللہ سونا انہاں دے درجات بلندی نصیب فرماوے سارے ماں باپ کا سایہ اللہ سونا تعبیر قائم و دائم فرماوے انہاں کو سکھ صحت سونی زندگی اللہ پاک عطا فرماوے اور والوی دلی دعا ہے اج دی سونی با برکت محفل دی برکت دے نال تواڈے ہنجواں دی ای برسات دی برکت دے نال اللہ سونا ساری اماں صاحبہ بھائی عابد حسین صاحب دی والدہ ماجدہ بھائی ساجد صاحب دی بھائی راشد صاحب دی والدہ